اچھا سردار صاحب، تسیں کئی دفعہ کھوکھر صاحب نے گندم دی گل کیتی اور کھوکھر صاحب ہمیشہ کہندے نیں کہ گندم جیہڑی ہے تمام زراعت دا، باقی فصلاں the engine ہے۔ اور تسیں پچھلے سال گندم دا معاملہ لے کے ہائی کورٹ چ وی گئے، ہائی کورٹ نے کجھ احکامات وی جاری کیتے، لیکن لگدا ایہہ ہے کہ ہائی کورٹ دے احکامات نوں وی پنجاب حکومت نے جیہڑا ہے کسے لیا نہیں خاطر دے وچ۔ ایہہ دسو کہ جیہڑیاں چار وڈیاں فصلاں نیں ساڈے پاکستان دیاں، خاص پنجاب دیاں، اوہدے وچ کسان نوں کسے فصل دے وچ کوئی فائدہ وی ہے؟ آلو ویکھ لو تاں آلو ہی گھاٹا پیا ہے، کنک ویکھ لو تاں کنک ہی گھاٹا پیا ہے۔ حکومت کہندی ہے 3500 ریٹ مل گیا۔ ٹھیک ہے، پچھلے سال دے نالوں اس سال جیہڑا رہیا ہے، کنک the rate زیادہ رہیا ہے، لیکن اسیں صرف کنک نوں نہیں ویکھدے نا، اسیں تاں اوور آل جیہڑا ہے زرعی معیشت دی گل کردے ہاں۔ کیا ساڈی پنجاب دی زرعی معیشت جیہڑی ہے، اوہ درست سمت جا رہی ہے؟ دیکھو جی، میں گزارش ایہہ کردا کہ اکو ہی حل ہے، اور حل ایہہ ہے کہ گورنمنٹ ہر فصل گڈن توں پہلے، کاشت کرن توں پہلے اوہدی قیمت دا تعین کرے، تاکہ غیر یقینی صورتحال ختم ہو جائے۔ اور اوہدا تعین دا وی بنیادی فارمولا ہے کہ جیہڑا اوہدی خرچہ آندا، جمع منافع برابر ہے قیمت۔ اگر اس طریقے نال ہر فصل دی قیمت طے ہو جائے، کسان نوں وی آسانی ہے، جیہڑے ساڈے اینڈ یوزر ہن، انہاں نوں وی فائدہ ہے۔ لہذا میں سمجھنا کہ تاں واحد حل ایہی ہے کہ اپنی اس تمام یعنی کاشتکار نوں نقصان توں کڈھن دا اکو ہی صورت ہے کہ بھئی اوہدا جو کاسٹ آندی، جمع منافع، اوہنوں یقینی بنایا جائے۔ اور پوری انڈیا دے اندر 22 فصلاں دے اوہ قیمت دا تعین کاشت توں پہلے، گڈن توں پہلے کر دیندے نیں۔ لہذا اسیں سمجھدے ایہدا حل بالکل اکو ہی ہے۔ اور اس توں بعد فیر ایہہ ہے کہ ایہہ جدوں دانے کاشتکار کول ہن، اس دن اوہ دانے فرض کیتا 2000، 2500، 3000 دے، جوں ہی دانے اگے اگلے گھر چلے جاندے ہن، اوہ دانے گھر ہی رکھے رکھے جناب عالی اوہ ہزاراں دے اتے چڑھ جاندے۔ لہذا میں کہنا تاں بہترین اصول ایہی ہے کہ قیمت دا تعین کیتا جائے اور جیہڑے آڑھتی ہن، مڈل مین ہن، انہاں دے وی طے ہوئے کہ فرض کیتا اوہ پر من اتنے 4، 5، 10 یا 20 روپے لے سکدے ہن۔ ایہہ انے واہ جیہڑا ہے نا کہ لوکاں دی ڈیمانڈ اینڈ سپلائی دے ناں تے کدے غریب کاشتکار نوں مارنا، کدے اینڈ یوزر ساڈا شہری بندہ اس نوں مارنا اور درمیانی مڈل مین موج کرے، ایہہ طریقہ ٹھیک نہیں ہے۔ لہذا ساڈا مستقل مطالبہ ہے کہ تمام فصلیں، چھوٹیاں بڑیاں ساریاں دی اوہدی کاسٹ جمع منافع رکھ کے اوہدی قیمت دا تعین کیتا جائے اور نال ایہہ وی تعین ہو جائے کہ ایہہ ہن آڑھتی ہے، مڈل مین ہے، ایہہ 10 روپے، 20 روپے، 30 روپے، جو وی معقول اوہدا معاوضہ طے کر دتا جائے اور انہاں نوں بالکل کھلی چھٹی نہ دتی جائے کہ منافع دے ناں تے ڈاکا مارن اور کدے کاشتکار نوں رولن، کدے ساڈے شہری بھائیاں نوں رولن اور ایہہ بیٹھ کے موج کرن۔ جیہڑے پورے 6-6 مہینے محنت کردے نیں، گرمی سردی پوری کوشش کردے نیں، اپنی لکھاں کروڑاں روپے دی زمین اس خاطر استعمال کردے نیں، انہاں نوں تاں پتہ ہی نہ ہوئے کہ سانوں کی ملے گا اور انہاں نوں کچھ نہ ملے۔ اور جدوں ایہہ دانے انہاں کول آ جان، اوہ جناب گوداماں چ انہاں نوں میٹر لگ جائے، انہاں نوں ریس لگ جائے۔ اس خاطر میں کہنا کہ اوور آل گورنمنٹ اک فیصلہ کر لے کہ تمام فصلاں دی قیمت دا تعین کر لے، آڑھتی دا منافع طے کر لے اور اس طرح انشاءاللہ ایہہ فلکچوایشن آف the prices, اس توں وی ساڈی نجات مل جائے گی۔ صحیح۔ اچھا کھوکھر صاحب، وفاقی بجٹ، تسیں مایوس ہو سارے کسان بھرا، کسان تنظیماں، لیکن بجٹ پیش ہون توں پہلے ظاہری گل ہے تسیں کسے نہ کسے سیکٹر تے، کسے نہ کسے جگہ تے کوئی تجاویز دتیاں ہونیاں۔ ساڈے کسان بھرا اور کسان رہنما کی توقع کر رہے سن، انہاں نوں کی امید سی کہ بجٹ دے وچ، جیہڑا وفاقی بجٹ ہے، جو وی وفاقی حکومت اختیار ہے، اوہدے وچ کسان واسطے، زراعت واسطے کی کرنا چاہیدا سی جیہڑا نہیں کیتا گیا؟ جی، بہت شکریہ جی۔ وفاق کول بہت کچھ ہے جی زراعت واسطے۔ بیج اوہدے کول ہے کنٹرول، فرٹیلائزر اوہدے کول ہے، پیسٹی سائیڈ اوہدے کول ہے، زرعی مشینری اوہدے کول ہے، یعنی کہ سارے ایہہ ڈیپارٹمنٹ انہاں کول نیں۔ سانوں بیلنس یوز آف فرٹیلائزر کرن دا صحیح موقع، بیلنس یوز آف فرٹیلائزر دا موقع دین گے تاکہ اسیں کھاداں دا صحیح استعمال، متوازن کھاداں دا استعمال کر سکیے۔ اوہدے واسطے ساڈی کھاداں the rate کم کرن گے۔ اسے طریقے نال جیہڑی گل سردار ظفر صاحب کہہ رہے نیں کہ ریٹ the, اوہ بڑی مناسب گل ہے کہ اک پرائیویٹ انڈیپینڈنٹ کمیشن مقرر ہونا چاہیدا، جیہڑا کہ پوری دنیا دے وچ ہر ملک وچ ہے، کہ اوہ ہر پرائس the commission ہر پرائس مقرر کرے فصل کاشت کرن توں سال 1.5 سال پہلے کہ ایہہ اوہدی کاسٹ آف پروڈکشن ہوئے گی، 25% پرافٹ نال ایہہ کاشتکار نوں ریٹ ملے گا، اور اس چیز نوں انشور کرنا حکومت دا کم ہووے، حکومتی مشینری دا ایہہ کم ہووے۔ تسیں دیکھنا کہ اسیں فیر ترقی کس طریقے نال کرنے آں۔ میں یقین نال کہہ سکدا کہ اسیں کم از کم اک سال 20% اپنی پیداوار بڑھا سکنے آں، اگر صرف کاشتکار نوں ایہہ یقین دیواتا جاوے کہ تیری ایہہ کاسٹ آف پروڈکشن ہے اور ایہہ تیرا 25% پرافٹ ہے، ایہہ تیرا ریٹ ہے، ایہہ تینوں ملنا ہے۔ تسی ایہہ دیکھنا کہ کاشتکار کس طریقے نال محنت کردا، سٹرگل کردا، کوشش کرے گا۔ لیکن ہن کاشتکار نال تاں بہت ہی برا سلوک ہو رہیا ہے، حد توں زیادہ برا سلوک ہو رہیا ہے۔ دیکھو نا، اس نے آلو ویچیا 2 روپے کلو، اوہنے گوبھی جانوراں نوں کھوائی ہے، اوہنے مٹر بکریاں نوں چرائے نیں، گاجر، مولی، گندم، پچھلے 2 سال 2200 ارب روپے دا نقصان ہویا۔ اور سانوں دکھ اس چیز دا ہے کہ ساڈا تاں معاشی قتل ہویا ہی ہویا، نال اینڈ کنزیومر دے وی معاشی قتل ہے۔ اوہی گندم 2000 روپے والی اوہناں 4500 روپے خرید کیتی۔ کوئی انکوائری ہوئی؟ کوئی پچھن والا ہے؟ دیکھو نا، ایتھے صورت حال بڑی مختلف ہے۔ نہ کاشتکار واسطے حالات اچھے، نہ اینڈ کنزیومر واسطے حالات اچھے نیں۔ سانوں اس وقت سوچنا چاہیدا ہے کہ اسی ملک دی فوڈ سیکیورٹی واسطے کس طرح بہتری کر سکدے ہاں، اپنی ایکسپورٹ وچ کس طرح اضافہ کر سکدے ہاں، امپورٹ وچ کس طرح کمی کر سکدے ہاں۔ اوہدے واسطے اک پالیسی چاہیدی ہے، اک ول چاہیدی ہے۔ دنیا دے وچ ایگریکلچر پالیسی بندی ہے جی 20 سالہ، 25 سالہ۔ ساڈے کول اک دن دی وی پالیسی کوئی نہیں کہ ساڈا ہن تسی پالیسی دا تسلسل ایہہ دیکھ لوو کہ 5 سالاں دے وچ ساڈے کول 15واں سیکرٹری فوڈ سیکیورٹی آ گیا وفاق وچ۔ تو اوہ اک انڈین آرٹسٹ سی سمیتا پٹیل، اوہنوں کینسر ہو گیا تے میں اوہدی اخبار اک خبر پڑھی، اوہ لکھدی ہے، "جب مجھے معلوم ہوا جیون کیا تو جیون نہیں رہا۔" تو جب ساڈے سیکرٹری نوں پتہ چلدا ہے کہ زراعت کی ہے تو زراعت وچ نہیں ہوندا۔ اچھا، ویسے اسی ٹریننگ سینٹر بنا 15واں نہیں سر، 16واں ہے۔ چلو جی، میرے کولوں غلطی ہو گئی جی، گنتی، ایہہ کیہڑا گنتی کرنا سوکھا ہے جی؟ کیہڑے سال کیہڑا آ کے بیٹھا ہوا۔ ایہہ بجٹ والے اعداد و شمار نیں۔ ٹھیک ہے نا جی، میں عرض کردا پیا تے تسی خود اندازہ کر لو کہ اسی کی سلوک کر رہے ہاں۔ اسی ڈی پی پی ڈپارٹمنٹ نوں تباہ و برباد کرتا، اوتھے کسٹم دا بندہ آ کے بٹھاتا جتھے انٹومولوجسٹ ہونا چاہیدا ہے۔ یعنی چاہیدا ایہہ ہے کہ اسی صحیح جگہ تے صحیح بندہ بٹھائیے۔ ہن اک گل ہو رہی ہے کہ پرائیویٹ سیکٹر توں سیکرٹری فوڈ سیکیورٹی لان دی۔ میں کہنا بہت خوش آئند گل ہے۔ سیٹ نوں ایڈورٹائز کیتا جاوے، پورے پاکستان توں جیہڑے پی ایچ ڈی ریٹائرڈ لوک نیں، پی ایچ ڈی نیں، قابل ترین لوک نیں، اوہ اپلائی کرن۔ اس توں بعد اک انڈیپینڈنٹ بورڈ بیٹھا ہووے جیہڑا اوہناں the interview کرے، اوہناں چوں اک ہیرا چن کے لے آن اور اوہ ہیرا آ کے 5 سال بیٹھے، خدمت کرے، لیکن اوہدی کوالیفکیشن جیہڑی ہے نا، اوہ ایگریکلچر دے متعلقہ ہووے۔ ایہہ نہ ہووے کہ سانوں فیر گل کرنی پوے کہ چنگیز خان دے اسی گلاں یاد کر بیٹھیے کہ چنگیز خان دے ہسٹوریکل الفاظ سن، اوہنے کہیا سی کہ میں اپنی لائف وچ اک دفعہ وی ظلم نہیں کیتا۔ سنن والے حیران ششدر رہ گئے کہ جس نے خون دے دریا بہائے، لاشاں دے انبار لائے، کھوپڑیاں دے مینار بہائے، کہندا میں ظلم نہیں کیتا۔ تے اوہنے تشریح کیتی کہ میں پوری لائف وچ کسے لائق دے اتے نالائق نہیں بٹھایا۔ دیکھو نا، میں تہانوں اک چیز دساں، اج اسی اگر اک 5 سال واسطے تسلسل نال اک سیکرٹری بٹھا دئیے اور قابل ترین شخص ہووے، جیہدا ایگریکلچر اک واسٹ ایکسپیرینس ہووے، فیر اوہدا ڈائریکٹلی ایگریکلچر نال کوئی بزنس وابستہ نہ ہووے، اوہدا کنفلکٹ آف انٹرسٹ نہ ہووے، ایسا بندہ لے کے بٹھا دئیے، اسی تاں بہت اگے نکل جاواں گے۔ پاکستان وچ سر رضوان صاحب، دکھ اس گل دا ہے کہ قدرت نے تاں سانوں سارے وسائل دے دتے۔ جی۔ 1500 کلومیٹر سمندر ساڈے کول ہے، کراچی توں لے کے پشاور تک میدانی علاقہ ساڈے کول ہے، چاروں موسم ساڈے کول نیں، دریا ساڈے کول نیں، پہاڑ ساڈے کول نیں، جنگلات ساڈے کول نیں۔ اسے طریقے نال تسی ایہہ دیکھو، ریگستان، چولستان، روہی، تھر، ایہہ سارا ساڈے کول ہے۔ اک نہیں ہے تے اک ول نہیں ہے نا۔ اگر اوہ ول اسی پیدا کر کے اسی کم شروع کر دئیے تے میرا خیال ہے قدرت نے سانوں بہت کچھ دتا ہے۔ صحیح۔ اسی اس دا استعمال صحیح نہیں کر رہے، اسی اوہنوں، بلکہ سچی جیہڑی گل ہے، اسی ناشکرے لوک ہاں۔ اسی چولستان آباد کر سکدے ہاں، یقین کر لو، اسی بلوچستان آباد کر سکدے ہاں۔ اک بلوچستان پورے مڈل ایسٹ نوں کھوا سکدا ہے۔ صحیح۔ اور قدرت نے جیہڑا سانوں موقع دتا ہے اس وقت، تہاڈے کول ایکسپورٹ واسطے بہت بڑی، بہت بڑی گنجائش موجود ہے ہر چیز واسطے۔ لیکن تسی آپ ہی تے کہیا، کھوکھر صاحب، تسی آپ ہی تے کہیا نا کہ نیت ہونی چاہیے، ارادہ، الاعمال بالنیات، تے ساڈی بیوروکریسی جیہڑی ہے، اوہدی نیتاں دا تہانوں میرے توں زیادہ پتہ ہے۔ اچھا، سردار ظفر صاحب، جس طرح کھوکھر صاحب گل کر رہے نیں، میں ایسے تہاڈے کول جاننا چاہواں گا کہ ٹھیک ہے، وفاقی حکومت نے جو کیتا زراعت نال کرتا، لیکن اس ٹائم جیہڑا ہے، کیا جیہڑا وفاق آف the record کہندے آ، وفاقی وزراء، سیکرٹریز، باقی لوگ کہ جناب عالی، اس ٹائم جیہڑا وفاق اور صوبیاں درمیان اختیارات دی تقسیم ہے اور 18ویں ترمیم توں بعد جیہڑا ہے زراعت جیہڑی ہے اوہ وی صوبیاں کول چلی گئی ہے اور وفاق کہندے ساڈی تے اینی ذمہ داری ہے ہی کوئی نہیں ہے سوائے کھاداں توں یا اک دو میجر میجر چیزاں توں۔ زراعت جیہڑی ہے ایہہ صوبیاں کول رہنی چاہیدی ہے یا وفاق کول واپس آنی چاہیدی ہے؟ دیکھو جی، میں گزارش کرنا کہ مرکز کول وی رہنا چاہیدا اے اور صوبے کول وی رہنا چاہیدا اے۔ ایہہ مرکز دا علیحدہ بجٹ اے، صوبیاں دا علیحدہ بجٹ اے۔ لہٰذا اسی سمجھدے آں کہ مرکز اور جیہڑے صوبے دی لڑائی، تسی دیکھو نا کس طرح اوہناں بندر بانٹ کر لئی۔ جناب عالی، اتنا فنڈ ادھر کر، اتنا فنڈ ادھر کر لین۔ لہٰذا اسی سمجھنا چاہندے آں کہ ایہہ صوبے آن، مرکز ہوئے۔ اسی کہندے جب تک، جس طرح محترم کھوکھر صاحب وی کہیا کہ ریسرچ نہیں ہو رہیا، ریسرچ اداریاں جاؤ، اوہناں کول صرف تنخواہ ملدی اے، اوہناں ریسرچ دے پیسے ہی نہیں ہن۔ جدوں بجٹ چ پیسے نہیں آنگے، ریسرچ نہیں ہوئے گی۔ کاٹن دا بیڑا کیوں غرق ہویا؟ کاٹن دا بیڑا اس خاطر غرق ہویا کہ ریسرچ نہیں کیتی گئی، اچھے سیڈ نہیں لیائے گئے، لوک گھاٹے چلے گئے، اوہ متبادل فیر گنے دی صورت وچ اوہناں نوں اک نئی فصل دے دتی گئی۔ اور تسی دیکھ لو کہ ساڈے چند حکمران طبقے کاٹن ٹریک، یعنی جیہڑی کاٹن اے، اس نوں وائٹ گولڈ کہندے۔ جی۔ ایہہ پاکستان واسطے وائٹ گولڈ سی۔ اس وائٹ گولڈ دا بیڑا غرق ساڈے حکمران خانداناں کیتا کہ اس علاقے تسی شوگر ملاں لا دتیاں اور اس توں بعد کاٹن تے توجہ نہ دتی تاکہ لوک کاٹن نوں چھڈ کے اس پاسے آ جان اور ملک دا بیڑا غرق کرن۔ اس حوالے، یعنی اس حقیقت آوے دا آوا ہی وگڑیا۔ اور کوئی بندہ حقیقت سر اپنی ذات دے حوالے نال سوچدے ہن۔ لہٰذا اس موقع تے بس ساڈا برملا ہے کہ خدا دے واسطے، کسان ہے تے پاکستان ہے۔ بالکل صحیح۔ کسان، ساڈے کول ایکسپورٹ کرنے واسطے زراعت توں علاوہ کوئی چیز موجود نہیں۔ صحیح۔ مینوں دسو کہ سوائے ایگریکلچر کموڈیٹیز دے علاوہ تہاڈے کول کیہڑی چیز ہے کہ دنیا چ سیل کر سکدے ہو؟ اوہ جیہڑی چیز سیل کر سکدے ہو، اوہدا تسی خیال نہیں رکھدے۔ اگر اوہدا خیال رکھو، ایکسپورٹ ہووے، تے ساڈی جیہڑا کشکول والا ملک بن گیا نا، پاکستان وہ ہے جو کشکول والا ہے، جس کا حکمران جب دورے پہ جاتا ہے، پیسے مانگتا ہے۔ شہباز شریف نے کہیا، جس ملک دے اندر اسی اتردے ہاں، تاں اگوں کہندے پیسے منگن واسطے آئے۔ کیا بہتر نہیں کہ زراعت نوں توجہ دے کے ایکسپورٹ بڑھا کے اتنی بڑی ایکسپورٹ ہو جائے کہ سانوں اتنا ڈالر سانوں ملن کہ سانوں منگن دی ضرورت نہ پئے، سانوں I am F کول جانے دی ضرورت نہ پئے؟ لیکن افسوس ہے کہ جیہڑی نعمت سی، جیہڑا پاکستان دا پہچان سی، پاکستان دی عزت زراعت سی، انہاں اس نوں رول دتا، ذلیل کر دتا، توجہ کوئی نہیں سی، بتدریج اوہنوں زیرو تے کر دتا۔ یار، دنیا کاٹن تے اگے جا رہی، ساڈی کاٹن تے اسی پچھے آ رہے، بالکل۔ ساڈی تمام فصلاں تھلے آ رہیاں۔ اوہدی بنیادی وجہ ایہہ ہے کہ جدوں غریب کسان دے جیب وچ پیسہ نہیں ہوئے گا، فرٹیلائزر پوری نہیں استعمال کرے گا، سیڈ اچھا نہیں استعمال کرے گا، تہاڈی پروڈکشن اتنی نہیں ہوئے گی تو اوہدا نقصان ہوئے گا۔ لہٰذا اسی کہندے کہ پاکستان دی عزت دا راستہ ایہہ ہے کہ کساناں نوں جس طرح انڈیا 900 روپیہ یوریا ملدا، 4,500، 5,000 ڈی اے پی ملدا، اوہدی بجلی فری کر کے دیو، فیر دیکھو کہ پاکستان وچ لہراں بہراں آن گیاں، ساڈی پروڈکشن ودھے گی اور پوری دنیا چ اسی کمپیٹ کراں گے۔ انڈیا دے مقابلے دے اندر ساڈی پروڈکٹ وکن گیاں۔ جدوں دنیا چ وکن گیاں تے سانوں ڈالر آن گے تے سانوں اس طرح سعودی عرب، چائنا، فلاں فلاں ملکاں نوں منت ترلے کر کے انہاں دے ڈالر اپنے اکاؤنٹ وچ رکھ کے انہوں 6% سود نہیں دینا پئے گا، بلکہ اسی اپنی بنیاد تے کھڑاں گے۔ لہٰذا اسی حکمران نوں کہندے ہاں، خدا دی خاطر اور اللہ دے واسطے اس پاکستان دے 25 کروڑ عوام تے رحم کرو، اس ملک پاکستان تے رحم کرو، اس نوں کنگال سٹیٹ توں کڈھو، اس دے اندر جیہڑی صلاحیتاں اللہ دتیاں، اوہدا خیال رکھ کے اس نوں اتے کرو، تاکہ ملک بیگر سٹیٹ توں بچ سکے۔ تہاڈے ورگے رہنما تے گل کردے نیں، پر ساڈے جیہڑے ٹھنڈے کمریاں چ بیٹھے بابو نیں، انہاں نوں لیپ ٹاپ تے گلاں کرنیاں آندیاں نیں۔ کسان نال بیٹھن جا کے، تپدی ہوئی دھپ دے وچ، کھیت دے وچ جا کے بیٹھن، ٹھیک ہے نا، کسے کھالے تے جا کے کسان نال گل کرن تے انہوں مسائل دا پتہ چلے۔